وآلہ وسلم دی ذات گرامی دعا گو اللہ پاک جتنے آئے مالک سب کا آنا بیٹھنا سننا طالب علم کا سنانا اللہ اپنی بارگاہ کے اندر مقبول و منظور فرما دے، شرح صدر فرما کے اللہ پاک میں حق سچ بیان کر کے تواڈے سمیت عمل کی توفیق عطا فرمائے۔ میں پیش کیتا ہوں گزشتہ دنوں تواڈے علم کے اندر ہوئے گا ملک پاکستان کے اندر 8 مارچ کو حقوق نسواں یہ نام تو ایک مارچ نکالیا گیا ہے۔ اس کے اندر انتہائی بےہودہ قسم کی لڑکیاں، انتہائی بےغیرت قسم کی عورتیں، اسلام کو بدنام کرنے کی کوشش کرنے والی خواتین انہاں اس مارچ کے اندر شرکت کی گئی جنہوں نام دیتا ہے آزادی مارچ کا، اور جن کے اندر مختلف نعرے لگائے گئے، اللہ پاک کی گستاخی کی گئی، نبی پاک کی گستاخی کی تھی، حضرت ام المومنین سیدہ ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ قاریہ مزکیہ رضی اللہ تعالی عنہا ماں جی کی عظمت کے اندر بےہودہ قسم کے جملے کہہ گئے اور ایک دعوت کرایا گیا، ایک نعرہ لگایا گیا کہ میرا جسم سے میری مرضی، ساڈا جسم سے ساڈی مرضی، اسی جو چاہیے جویں چاہیے اویں کریے، سانوں کو روکن والا نہ ہوئے۔ ایکو دی بات سانوں کوئی روکن والا نہ ہوئے، نہ ساڈا باپ سانوں پوچھے، نہ ساڈی ماں سانوں پوچھے، نہ ساڈا بھائی سانوں پوچھے، نہ ساڈا خامن سانوں پوچھے کہ تسی کی کر رہی ہو، کتھوں آ رہی ہو اور کتھے جا رہی ہو اور کتھے منہ کالا کر رہی ہو اور کیویں دا لباس پا رہی ہو، سانوں کوئی روک کے ٹوک نہ ہوئے۔ میں یہ واضح کر دیا، نبی مکرم رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا سی کہ جہنم کے اندر زیادہ تعداد عورتوں کی ہوگی، آگ کے اندر زیادہ تر عورتیں جان گیا۔ اور ایک دوسری روایت کے اندر نبی پاک نے فرمایا ہے، حضور فرماتے ہیں کہ دجال آئے گا نا، دجال نمودار ہوئے گا تو او دا ساتھ دین والیاں
یہ نبی پاک فرماتے ہیں. اور پھر اتوں تک نبی پاک نے الفاظ بولے نے کہ عورتاں دجال کا اتنا ساتھ دے دیا کہ انہاں دے بھائی، انہاں دے خاوند، انہاں دے باپ مرد اپنی بہن نو بن بن کے رکھے گا، اپنی بیوی نو بن بن کے رکھے گا، اپنی ماں نو باندھ باندھ کے رکھے گا، اپنی بیوی نو، اپنی پھوپھی نو، اپنی خالہ نو بن بن کے رکھے گا کہ کتے ایک دجال کا ساتھ نہ دے، دجال کے نال نہ جاوے. اور او جڑا دجال والا سسٹم ہے نا، غیر مسلم اور یہودی اور مغربی لوگ جو غیر مسلم نے، عیسائی، یہودی، نصرانی، او اے سارے پراپو گنڈے کر کے تے دجال دیاں انہاں گاواں نو ہموار کرتے ہیں. انج کہہ لو کہ رستے بناندے نے دجال واسطے، تاکہ عورتاں نو جتنا ہو سکے دجال لے کے آیا جائے. اسلامی ممالک کے اندر اور مغربی مشرقی شمال جنوب کے ممالک کے اندر عورتاں اندر بے حیائی پھیلا کے، انہاں نو بے پردگی دے کے اور انہاں نو گناہ اور راغب کر کے دجال کے قریب کیتا جائے. اور پھر وہی پراپو گنڈا، وہی جناب والا جو پراپو گنڈا سازش کی گئی ہے، اسے سازش کے تحت پاکستان کے اندر ہر سال آجڑی شیطانہ دی مائنہ ماروی سرور ایدی زیر نگرانی تے مارچ نکل ہے، جیڑی اتنی غیرت ہے جتے جسم تے کو مرد ٹھوکدا بھی نہیں نا، وہ جناب ننگی ہو کے وہ ایک دو کپڑا پا کے اسلام آباد کی سڑکاں تے ننگی پھرتی ہے. اتنی غیرت ہے اور بے حیائی کو پھیلاؤ کی کوشش کی جاتی ہے. اور میں ایک بات دسنا چاہنا، انہاں عورتوں تک پیغام پہنچانا چاہنا کہ سنو، اسلام نے جتنا حق اور جتنی عزت اور جتنا وقار اسلام نے عورت نو دیتا ہے نا، کائنات کے اندر اور کسی سوسائٹی، اور کسی معاشرے، اور کسی تنظیم، اور کسی کمیٹی، اور کسی مذہب نے وہ وقار عورت نو نہیں دیتا جو اسلام نے دیتا ہے. کو کٹاؤ اللہ اکبر. اسلام نے عورت نو تحفظ دیتا ہے، اسلام نے عورت نو حق دیتے نے. اور انہاں دا مطالبہ کی ہے اے جی سانو مرداں نالوں پیچھے رکھیا گیا ہے، مرداں دے برابر سانو حق چاہیے نے. میں ایک پیغام دیاں گا بڑی محبت کے نال کہ لوگوں، بعض مقامات تے اسلام نے عورت نو مرد نالوں زیادہ حق دیتے. گل کی سمجھ آئی جے؟ اسلام نے عورت نو بعض جگہ تے مرد نالوں زیادہ حق دیتے نے، زیادہ تحفظ دیتے. آئیے ذرا قرآن پاک سنیے اور بڑی محبت نہ سماعت فرمانا، بڑے پیار کے نال ذرا سنتے جانا. قرآن پاک کے نہ مقامات نو غور نہ سننا. ایتھے اللہ پاک نے حکم دیتا ہے مردوں نو ایک چیز دا. کی حکم دیتا ہے کہ او مردو تسا احترام کرنا، حیا کرنا عورت کا، عورت کی عزت کرنی ہے، عورت کا حیا کرنا ہے. سنیے قرآن فرمایا کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک
أزكى لهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون. بڑی محبت دے نال اور بڑے پیار دے نال اور بڑے ذوق دے نال بڑے شوق دے نال ذرا تشریف رکھنا، حاضر ہو کے بیٹھنا. میں تیرے سامنے قرآن پڑھنا پیا، اپنی محبت دا ثبوت دینا. اللہ پاک نے ایتھے حکم دیتا ہے، مومناں نو حکم دیتا ہے، ایمان والیاں نو حکم دیتا ہے، مومن مرداں نو حکم دیتا ہے. حکم کی ہے؟ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا سونیا اعلان کر دیو، اس گل دا آرڈر دے دیو، اس گل دا پیغام پہنچا دیو. فرمایا کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک أزكى لهم ذلك أزكى لهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون. اعلان کر دیو، اعلان کر دیو کل المؤمنین، مومن مردانو اس چیز دا حکم دے دیو، یغضوا من ابصارہم، فرمایا اپنیاں اکھانو اپنیاں نگاہانو نیچے رکھیا کرن، اپنی اکھ دے اندر حیا پیدا کیتا کرن، اپنیاں نگاہانو چکا کے رکھیا کرن. ایویں کسے دی عورت کسے دی تی بہن دے کسے عورت دے ایویں اپنی نگاہ نہیں پانی، ایویں کسے نو تک دیا نہیں رہنا. فرمایا وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ، میں تے انج کہاں گا اللہ پاک نے اس عیب دے اندر عورت نو تحفظ دیتا ہے، عورت نو حق دیتا ہے، عورت نو تحفظ فراہم کیتا ہے، عورت نو سیکورٹی دیتی ہے. کیویں کر کے دیتی ہے؟ توجہ فرمانا. فرمایا سونیا انہاں مومناں نو کہہ دیو نا یغضوا من ابصارہم، فرمایا اپنیاں نگاہاں نو چکا کے رکھن، وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ، فرمایا اپنی شرمگاہ دی حفاظت کرن، ذَلِكَ أَزْكَى لَهُمْ، فرمایا ایک پاکیزگی ہے انہاں واسطے، ایک بہتری ہے انہاں مرداں واسطے، اندے اندر اچھائی ہے انہاں مرداں واسطے. میں تے پھر انج کہاں گا اندے اندر للہیت ہے مرداں واسطے، اندے اندر پرہیزگاری ہے مرداں واسطے، اندے اندر کامیابی ہے مرداں واسطے. ذالک أزکى لهم إن الله خبیر بما يصنعون. فرمایا بے شک اللہ ہر چیز دی خبر رکھن والے نے، اور تیرے دل چ کی چلدا پیا رب نو پتا ہے، تیری نگاہ چ کون پبدا پیا کون ججدا پیا رب نو پتا ہے، اور تیرے مائنڈ چ کی چلدا پیا رحمان نو پتا ہے، میرے مالک نو پتا ہے. ایتھے اللہ پاک نے مرد کا ذکر کیتا ہے، مرد نو حکم دے کے عورت نو تحفظ دیتا ہے، خواتین
سیکورٹی دیتی ہے. اور ذرا تھوڑا جہا اگے چلنا ذرا قرآن پاک دا اگلی ایت سننا ذرا. اے سورت نور جی سپارہ 18 دے توجہ فرمانا ذرا. میری ماں تے پہلے میں تینوں قرآن سنانا پیا. انہاں خواتین نو دسنا چاہنا جڑیاں حق تے حق آزادی آزادی دے رونے رودیاں نے جڑیاں ایک کہندیاں نے نا میرا جسم تے میری مرضی. جڑیاں اے لبرل قسم دیاں آنٹیاں جڑیاں بے عہدہ قسم دیاں گندیاں قسم دیاں عورتاں نے میں انہاں نو پیغام دینا پیا اپنے کولوں نہیں لاہوریا بلکہ قرآن جو دسنا دیا اور ادھر ادھر کی گل کراتے نہ مننے. اے رب دا قرآن پڑھنا پیا. نے فرمایا وَقُلِّ الْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ. فرمایا سونیا مومنہ عورتاں نوں نہیں کہہ دیو مومنہ عورتاں نوں کہہ دیو اے بھی اپنی نگاہاں نوں چکا کے رکھن. اے بھی اپنی آنکھ سے حیا پیدا کرن اپنے دل سے شرم پیدا کرن اپنے آپ نوں پردے وچ ڈھانپ کے رکھن اپنی زیب و زینت نوں ظاہر نہ کرن اپنی عزت تے آبرو دا خیال کرن اپنی عزت دی حفاظت کرن. اے اللہ پاک نے مومنہ عورتاں نال میرا مالک مخاطب ہے اور پہلا مرداں نوں حکم دیتا ہے پھر مومنہ عورتاں نوں حکم دیتا ہے. سونیا توجہ رکھنا ذرا غور کرتے جانا غور کرتے جانا. ہن میں دسنا چاہنا اے عورت دا معنی ہی پڑھدا ہے عورت دا مطلب بھی پڑھدا ہے. عورت دا کام ہے اپنے گھر وچ رہنا اپنی آبرو نوں سنبھال کے رکھنا. عورت دا کام ہے اپنے گھر دی ملکہ بن کے رہنا. عورت دا کام ہے نہیں کہ گلیاں بازاراں دے اندر چوکاں چوراہیاں دے اندر مارچاں چ شرکت کرے مرداں دے اندر خلط ملط ہو جائے. نہیں تے اس معاشرے دے اندر درندے بڑے نے اس معاشرے دے اندر بڑے بڑے درندے نے. اے مغربی لوگ یہودی لوگ تے اگے جاتے نے. اے مسلماناں دیاں عورتاں نوں اسی نوچ جاویے انہاں دے اندر بے حیائی پا کے انہاں نوں رول دیویے جویں مغرب دے اندر عورت نوں رولیا گیا جویں مغرب دے اندر عورت نوں رتی دی ٹوکری سمجھیا جاوے جویں مغرب دے اندر یہودیاں دے اندر عورت نوں کوڑے دی جگہ سمجھیا جاوے جویں مغرب دے اندر عورت نوں جناب والا ایک گھٹیا سوچیا جاوے عورت نوں صرف استعمال کر کے ٹیشو پیپر دی طرح پھینک دیتا جاوے. عورت لیکن اسلام عورت نوں عزت دیندا ہے اسلام عورت نوں وقار دیندا ہے اسلام عورت نوں محبت دیندا ہے اسلام عورت نوں جناب والا سکورٹی دیندا ہے. ہاں میں تینوں دسنا جانا وا ذرا اگلی گل سننا. عورت دا کام ہے گھر دے اندر رہنا اوے گھر دے اندر رہنا وقرنا فی بیوتکن. اللہ فرماندے نے فرمایا وقرنا فی بیوتکن فرمایا بیبیو اپنے گھراں دے اندر ٹکیاں رہو اپنے گھراں دے اندر ٹکیاں رہو اپنے گھر دے اندر رہیا کرو نا. اللہ نے فرمایا میں تینوں ایک حدیث سنانی چاہنا وا. میرے دل مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا جیڑی عورت اپنے گھر دے اندر رہتی ہے نا جیڑی خاتون اپنے گھر دے اندر رہتی ہے اپنے آبرو پردے چ رکھتی ہے اپنی عزت آبرو دی حفاظت کرتی ہے. فرمایا جیڑی عورت اپنے گھر دے اندر رہتی ہے وہ اتنی رحمان دے قریب قریب رہتی ہے وہ اتنی تقوی وچ زیادہ رہتی ہے اتنی پرہیزگاری وچ زیادہ رہتی ہے. فرمایا جدوں عورت گھروں
مزین کر کے لوکاں دیا نگاہاں نو دکھائے گا اینو خوبصورت کر کے لوکاں دیا گندیاں نگاہاں ایدے تے بوائے گا ہائے ہائے اس واسطے عورت دا کام میں گھر دے اندر رہنا اپنے آپ دا خیال رکھنا توجہ فرمانا ذرا بڑی محبت دے نال ہن میں انہاں خواتین دا مخاطب ہونا چاہنا جہڑیاں جناب والا اے کہندیاں نے دیکھو جی سانو حق نہیں دتا گیا سانو حق نہیں دتا گیا میں تینوں دسنا چاہنا وا میں تینوں دسنا چاہنا اسلام نے عورت نو کتنا حق دیتا ہے کتنا وقار دیتا ہے کتنا مقام دیتا ہے یار مرد یار یورپ دے اندر مغرب دے اندر یہودیاں دے اندر عیسائیاں دے اندر غیر مسلمان دے اندر او حکم دے دینے مرد بھی کمائے تے عورت بھی کمائے ایویں مرد بھی لا کے بازاراں دے اندر راتاں دی شفٹاں لاوے عورت بھی راتاں نو کم کرے عورت بھی گھوڑے چکے تے مرد بھی گھوڑے چکے عورت بھی جناب فیکٹریاں چ کام کرے مرد بھی جا کے فیکٹریاں تے کام کرے پاوے ادھی رات دا ٹائم اے مغرب دا کلچر تینوں دسنا پیا بچہ روندا تے روندا رہے اینے اپنی نوکری کرنی ہے ایدا جو تباہ ہوندا ہے عزت بچدی ہے یا نہیں بچدی ایدا کام ہے تے جا کے نوکری کرنا اے مغرب دا کلچر مرد بھی کمائے او دی بیوی بھی کمائے اے دونوں جی جا کے کمائیاں کرن لیکن میں قربان جاواں ہائے ہائے اسلام دی محبت تو صدقے جاواں اسلام دے اندر حکم دیتا گیا ہے فرمایا عورت دا کم ہے گھر نو سنبھالنا عورت دا کم ہے گھر دی ملکہ بن کے رہنا اور مرد دا کم ہے باہر جا کے کمائیاں کرنا مرد دا کم ہے کما کے لے کے آنا اور جو آپ پائے فرمایا جو آپ پائے وہی اپنی بیوی نو پہنا جو آپ کھاوے وہ اپنی بیوی نو کھلاوے اینو ملکہ دی طرح رکھے ایتا خیال کرے ایتے نہ اچھا سلوک کرے میرے تیرے مرسل پاک جناب محمد جی آنکھو صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا لوگوں اپنیاں عورتاں دے نال اپنیاں بیویاں نال محبت کریا کرو عورتاں دے معاملے چ رحمان کرو ڈرتے رہا کرو اللہ نے فرمایا انہاں اچھا سلوک کریا کرو صدقے جاواں آسمان تو آواز ہوندی ہے جڑا بندہ دیکھنا توجہ رکھ جڑا بندہ اپنے گھر والے تے خرچ کردا ہے اپنی بیوی تے خرچ کردا ہے ایک پیسہ ہوے جڑا رب والا بندہ کتے غریب مسکین تے باہر اڑاندا ہے کتے اللہ دی راہ چ خرچ کردا ہے نبی پاک نے فرمایا سب تو بہترین خرچہ کرنا ہوے جڑا بندہ اپنے گھر والے تے خرچ کردا ہے جڑا بندہ اپنی بیوی تے خرچ کردا ہے سب تو بہترین خرچ کرنا ہے میں تینوں تھوڑا جہا اگے لے چلا بیبیو تسی آندیاں نا سانو حق کوئی نہیں ملیا دس ماوے دے نالوں بد کے حق کی چاہیے تینوں آئے مرد جیڑا انہوں بڑا سوچو عیسیٰ لبدا ہے صرف اپنے ماں تے باپ وڈوں لبدا ہے اپنے باپ تے ترکے تے فرض چوں لبدا ہے پر عورت بیبی نو جناب عیسیٰ لبدا ہے انہوں بڑا سوچو حق لبدا ہے کتے اپنے ماں تے باپ وڈوں لبدا ہے اسلام نے فرض کر دیتا ہے رحمان نے حکم دے دیتا ہے انہاں بچیاں نو انہاں دے حصے دیا کرو انہاں دھیاں نو انہاں دے حق دیا کرو آئے اللہ فرمایا یار اگے سننا ذرا انہوں اپنے ماپیاں والوں بھی حق ملنا ہے حصہ ملنا ہے ترکت ورثہ ملنا ہے انہوں اپنے سسرال والوں بھی اپنے خامن دے ماں باپ والوں بھی انہوں بڑا سوچو عیسیٰ لبدا ہے انہوں ترکت ورثہ لبدا ہے
دسنا کیڑا موقع جہدے وچ اللہ پاک نے عورت نو مرد نالوں گھٹ اہمیت دتی ہوے ہر موقع تے عورت نو پورا حق دتا گیا ہے ہن اگلی گل میں تانوں دسنی چاہنا وا توجہ فرمانا انہاں دا نعرہ ہے اے جڑیاں خواتین تے ہوتا قسم دیاں جنہاں جناب پلے کا لٹائے ہوئے اتے لکھیا ہوا ہے میرا جسم تے میری مرضی ساڈا جسم تے ساڈی مرضی اسی جو چاہیے وہ کر دیا رہیے سانو روکن والا کوئی نہ ہوئے سانو ٹوکن والا کوئی نہ ہوئے سانو کوئی آکھن والا نہ ہوئے نے تو کتے گئی سے تو کیویں دا لباس پائے تو کتوں آ رہی ہے سانو کوئی پوچھن والا نہ ہوئے پہلا تے میں اس گل تے گل کراں گا نا اے جی میرا جسم تے میری مرضی یار جسم کی امانت ہے اے اللہ پاک دی امانت ہے رحمان دی امانت ہے اے اکھاں دی دیا رحمان دی دیا نے نی خاتون نے سن لینا اے تینو اکھاں دی دیا رب دی دیا کان دتے رب دتے دماغ دتا رب دتا زبان دتی رب دتی سارا جسم دتا ہے رحمان نے دتا ہے میرے مالک نے دتا ہے یار جگہ رب دیا نعمتوں نے ادھر مرضی بھی اللہ دی چلے گی ادھر مرضی بھی رحمان دی چلے گی جرا اپنی مرضی چلان دی کوشش کرے گا یاد رکھو جے رب لت دے سکتا تے کٹا بھی تے سکتا نا جے رب دماغ دے سکتا ہے تے پاگل بھی تے بنا سکتا نا جے حق دے سکتا ہے تے رب انیا بھی تے کر سکتا ہے نا جے رب حسن دے سکتا ہے نا اس حسن نو ختم بھی تے کر سکتا ہے نہیں خواتینوں ہوتے آزادی آزادی جسم نے نارے لان والیوں سنو نا میرا پیغام تو آنی ہے میرا جسم تے میری مرضی یاد رکھ رب دا شکر ادا کریا کر رب تینو تیرے جسم تے تیرے بھی پا سکتا ہے تینو تباہ بھی کر سکتا ہے تینو برباد بھی کر سکتا ہے تیرے حسن نو ایک سکین تو پہلے ملیا مید کر سکتا ہے اللہ پاک تینو ایک منٹ سکینٹ تو پہلے برباد کر سکتا ہے اس واسطے سے جسم یار پچھلے سال نہ بیبیاں نے رولا پایا انہیں زور پایا ساڈا جسم تے ساڈی مرضی اسی پردہ نہیں کرنا چاہدیاں اسا پردہ نہیں کرنا پردہ تے صرف دل دا ہوندا ہے ساڈا چہرہ ننگا ہوئے ساڈے بال لمبے ہون اسا صرف چھاتیاں تے کوئی کپڑا پایا ہوئے ہائے ہائے آسمان تو رب دی پکڑ آ گئی اللہ نے پھر کرونا بھیجیا ہائے ہائے پھر انہاں بیبیاں بھی اپنے منہ نو ڈھک لیا جنہ کبھی اپنے منہ نو پردے اندر نہیں سی لے آتا یار رحمان اور جدو چاہے نا جو مرضی کرا سکتا ہے اوتے نہ لڑائی نہ کری اوتے گلے نہ کرے کر اوتے شکوے نہ کرے کر رب جو چاہے منوا سکتا ہے اور رب جدو چاہے جو مرضی منوا سکتا ہے اس واسطے اوتے نہ لڑائی نہ کرے کر اے نہ کیا جی اسی پردہ نہیں کرنا آسمان تو آواز آئی تو آتی کی جرت تسی کیویں پردہ لو اج ویکھ لے اینا 8 مارچ نو پھر جناب والا مارچ کریا احتجاج کیتا ہے بے حیائی دے خلاف پر ان ساریاں بیبیاں دے منہاں تے تینوں ماسک نظر آئے گا اے پردے اندر اپنے منہ نوں لکاندیاں نظر آؤ گیاں ہائے ہائے میں تے کہاں گا اور جدو چاہے جو چاہے کرا سکتا ہے ہائے ہائے نماز کو چلا لے جے نانوا کو نا جناب پردہ کریا کرو اے کہن دیا میرے کو بولو سا پردہ سرتا پیو پرانے کلچر پرانیاں تہذیباں اے لگ گئیاں نے اور ماڈرن دورے اور تے بس دل دا پردہ ہی کافی ہے اور تے بس دے مناسی کو گندیاں ماں والا ساڈے اندر کوئی ایسی گل بات ہے کہ اسی جناب گندیاں تے نہیں نا اسی جناب
اچھیا کوئی صلی اللہ علیہ وسلم. اللہ پاک لو میرے رحمان نے حکم دیتا ہے فرمایا یا ایو النبیو کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما. آسمان کو حکم آیا ایک جنہوں نے ڈرایا ہے او تو وہ لوگ نے جنہوں نے دل تک نر پرے پہنے کتے ماں جی عائشہ صدیقہ کتے سیدہ فاطمہ زہرا کتے ماریا کتیا کتے حضرت حفصہ کتے حضرت زینب اے پاک صحابیات نے پاک دامن خواتین نے اور کائنات کے اندر انہاں نالوں ود کے پاک دامن کون ہو سکتا ہے یارے لوگوں نے جنہاں نے دلاں نوں رب نے ٹٹول کے ویکھیا ہے فرمایا اولئک الذی نمت علی اللہ. اللہ پاک نے انہاں دے دلاں نوں ٹٹول کے ویکھیا ہے آزما کے ویکھیا ہے فرمایا میں انہاں دے دلاں نوں تقوی والا پایا ہے. اے او لوگ نے صحابیات تے صحابہ کرام فرمایا میں انہاں دے دلاں چ حیا ویکھیا ہے تقوی تے پرہیزگاری ویکھیا ہے. آنا جدوں او پردہ کردے نے جڑے حیادار نے جڑے جنتی نے جڑے پاک دامن خواتین نے او پردہ کردیاں نے پئیاں تینوں پردہ کردیاں بیماری پیندی ہے تینوں پردہ کردیاں پیر پیندی ہے. نازنا ملا انہاں خواتین دے دلاں نالوں ود کے کیویں تیرا دل حیا والا ہو سکدا ہے جویں دی حیا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا حضرت خاتون جنت سیدہ فاطمہ الزہرا جویں دا حیا حضرت فاطمہ دے دل دے اندر اور جویں دا حیا حضرت ماں جی عائشہ صدیقہ دے دل دے اندر جانے لاہوریوں نی میریو ماں دے بہنوں جڑے میرے آسمان تو ڈرائے نا فرمایا پردے دے حکم آ گئے انہاں خواتین نے ہائے ہائے میں صدقے جاواں انہاں دی حیا تو انہاں دی پاک دامنی تو انہاں دے پردے تے عمل کرن تو سارا جگ وار دیواں. انہاں ساری رات لا کے ٹکڑے کپڑیاں دے ٹکڑے ٹکڑے جمع کر کے اپنے واسطے چادراں بنا لیا نے اپنے واسطے مرغے بنا لے نے رحمان دا آرڈر آیا تے پردے چ اپنے اپنوں بنا لیا. فرمایا یا ایو النبیو کل ازواجک و بناتک و نساء المؤمنین. آیا فرمایا اپنی بیٹیاں نو مومنہ دیا عورتاں نو اپنی بیویاں نو حکم دے دیو پردے دا آرڈر دے دیو. انہاں جناب اپنے آپ نو پردے چ دام لیا. یار اسلام دی اندر سب تو پہلے جنہاں اپنے آپ تے پردہ کی دینا وہ اسلام دیا سب تو زیادہ پاک بان ہستیاں سن پاک دامن ہستیاں سن. پھر تینوں پردہ کر دیا بیماری پہندی ہے تینوں پردہ کر دیا پیر پہندی ہے. آئے آئے آؤ میں انہاں خواتین تو ہٹ کے آج دی ماں تے بہن تے بیٹی نو پیغام دینا چاہنا نی میری ماں تے بہنے تمہیں اپنے آپ نو شریف پردے چ رکھیا کر. یارا جزا ایویں نہ اپنے بچیاں نو کلچر دے دیتا ہے. ہاتھاں دے اندر جوان بچیاں نے ہاتھاں دے اندر ٹچ موبائل کتے یونیورسٹی جا رہی نے کتے جناب والا ہاسٹل چ رہ رہی نے کتے کالجاں چ رہ رہی نے. اے ساڈی مرضی تے ساڈا جسم ساڈی زندگی تے ساڈی مرضی
ना मर्जी रहमान दी चलिया करती है रहमान ते आर्डर चलते ने रहमान दा चलदा है हाँ मैं तेनू दसना चाहना वा अबू दाऊद दी रवायत है मेरे तेरे मुर्शिद पाक जनाबे मोहम्मद ऊंची आवाज बोलिएगा सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह अल्लाह तवज्जो रखना नबी पाक ने फरमाया है अबू दाऊद दी रवायत है अबू दाऊद दी रवायत है नी मेरी माए ते बहने और नौजवान आए हो बुजुर्ग आए हो मैं तुहानू भी एक गल ते दसन लगा वां बड़े गौर नाल सुनना असी की आने आ ए जी देखो ना चाचे दा पुत्र है भरा ही ते लगदा है ए साडे मामे दा पुत्र है भरा ही ते लगदा है ए साडी फुफी दा पुत्र भरा इत्थे लगदा है आ जाया कर तेरा अपना ही ते घर वाला तेरे च कादियां खामियां ना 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 नी तू रहमान नालों वध के नहीं जानदी अल्लाह पाक नालों वध के नहीं जान जदों रहमान ने हुक्म दे दिता पढ़दे दा फिर पढ़दा ए नहीं कि बाजार गए ते पढ़दा कर लिया शादी च गए ते पढ़दा कर लिया बाजार गली च गए ते पर्दा कर लिया चौक च गए ते पर्दा कर लिया कोई जनाब कजन आए ते पर्दा ही मुक गया ओते जनाब किसे कॉलेज च गई है लड़की ते पर्दा खत्म हो गया ना ना पढ़ते दा नाम पढ़दा है सिर्फ अपने महरम रिश्तियां तो पर्दा नहीं करना गैर महरम पावे कजन होवे पावे फुफी दा पुत्र होवे पावे जनाब चाचे दा पुत्र होवे ओदे तो पर्दा करना ही करना नहीं ते नबी पाक की मैं तेनू रवायत सुना दिया अबू दाऊद की सही रवायत नबी पाक ने फरमाया ए जिस औरत पे पर्दा फर्ज हो जाए ना ओ जनाब बलूगत दी उम्र नु पहुंच जाए ओदे ते पर्दा फर्ज हो जाता है फरमाया जेड़ी औरत शरी पर्दा नहीं ना करती अल्लाह पाक दी नमाज ही कबूल नहीं करता ओदी नमाज कबूल कोई नहीं ओदा खुद भी कबूल कोई नहीं ओदा कोई नेक अमल काबिल कबूल कोई नहीं पढ़ता करना है अपने आप को पढ़ते अंदर ढांक के रखना है मैं तेनू दसना चाहना वा मेरे तेरे मुर्शिद पाक दा कराना है नबी पाक दा कराना है हजरत अब्दुल्ला इब्ने मक्तूम रजी अल्लाह तआला अन्हु नबी पाक दा सहाबी ते नबी ना सहाबी नबी पाक के घर दे अंदर आया नजर कोई नहीं आंदा हजरत मां जी आयशा हजरत मां जी हफ्सा रजी अल्लाह तआला अन्हुमा ए दोवें मामा घर दे अंदर ने ए सहाबी आए अब्दुल्ला इब्ने मक्तूम आए ए ना जनाबे वाला पर्दा ना कीता ए चले गए नबी पाक फरमाते ने मैनू इत्थे दसो ना तुसा पर्दा क्यों नहीं कीता ए साडे सर दे ताज जी सोनिया सोनिया नबी पाक जी वाला उन्हां नू केड़ा नजर आउंदा है वाला उन्हां नू केड़ा दिसदा है ओ ते नबी ने सहाबी ने ना नबी पाक ने फरमाया जे ओनू नजर नहीं आउंदा तुहानू ते नजर आउंदा ना तुसा फिर भी पर्दा करना है क्योंकि ओ मर्द आया ते गैर महरम आया गैर मर्द आया तुसा पर्दे ही करना है अपने आप को पर्दे च ढांक के रखना है यार इवें दा पर्दा बना लो इवें दा पर्दा फैमिलियां नु करा लो किते कल क़यामत नु दयूसियत दे मामले च बड़े ना जावी किते रहमान दी अदालत दे अंदर दयूस बना के पकड़े ना जावी अल्लाह मैनू तेनू महफूज रखे ना सुन लेना हया पैदा कर ले नी मेरी माए ते पहले अपने च हया पैदा कर ले हया पैदा कर ले मैं उते दसना चाहना वा मेरे तेरे मुर्शिद पाक जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत नबी पाक की बेटी सैयदा सैयदतुन निसाई अहलिल जन्नह सैयदा ज़हरा हजरत फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हु खातून जन्नत नबी पाक की बेटी है देख लेना मैं
او تو سیدہ فاطمہ نو آئیڈیل بنا لو نہیں میری یہ جوان پہلے کالت یونیورسٹی تے پارکاں تے جناب چوکاں تے جان والی سیدہ فاطمہ نو اپنی آئیڈیل بنا لے جے آئیڈیل نہیں بنائے گی نا جے جناب ہے ماروی سرم جیسی لارتی تے خنزیرات تے بغیرت قسم دی اور شیطان دی مانو جے اینو جناب والا اپنی آئیڈیل بنائے گی یاد رکھی میں سلوک تیرے نال زینب جیسا کیتا جائے گا جیڑی قصور چھے رول گئی جنہوں درندے نوچ گئے ہے تے بچی سی برما سر چھے درندے بھی بڑے نے تریاتے تیرے نال جناب تیرے لاہور دی یونیورسٹی کا معاملہ جس جناب والا آسٹر دے اندر گجرات دی لڑکی رہ رہی سی انہوں جناب اس درندے نے نوچیا پھر انہوں جناب مر گئی تے حضرت عالم دے اندر جا کے سٹ کے آ گیا پھر ایویں دا سلوک کی دردند ہے عزت تاقدار کا دیتی جاندی ہے اپنی عزت نو بچانا اپنی عزت دی حفاظت کرنا میں تو انہوں مردوں میں تو انہوں ہی پیغام دیا گا یار اسی بھی اپنی آنکھ کا پردہ کریے اپنے دل کا پردہ کریے اپنے دماغ اندر حیا پیدا گندگی تو بچنا اپنے دل و دماغ نو گندگی تو بچا لے میں تینوں مسند احمد دا واقعہ سنانا چاہنا مسند احمد دے اندر ابن قیم الجوزی رحمت اللہ علیہ نے اپنی کتاب اندر بھی یہ واقعہ دے آنا ہے ہائے جناب والا بنی اسرائیل دا واقعہ بنی اسرائیل دے اندر برسیسا نامی ایک راہب رہنا ہے برسیسا نامی راہب صحیح روایت تیرے سامنے پیش کرنی چاہ رہے ہاں توجہ رکھنا ذرا بنی اسرائیل دے اندر تین سکے پرانے اللہ نے ایک بہن دیتی ہے ہم سیرہ چھوٹی ہے اینا ارادہ کیتا اسی جناب جہاد کر رہی ہے جہادی بن جائیے جہاد تے ہو آئیے عمل کر لئیے اینا کیا جہاد تے جاواں گے اسی اپنی بہنوں کتے چھڑ کے جاواں گے اسی اپنی ہمشیرہ لو کتے چھڑ کے جاواں گے سارے پچھو کونے کی عزت آبرو دی حفاظت کرے گا اینا جناب سارا پنڈ پان بولے گا اینا جناب دار پاس نگاہ بڑھایا انہوں ایک راہب نظر آیا جنہا نام برسیسا ہے اے بڑا نیک بندے اس دور تا سمجھ لے بھلیے اے جناب والا بڑے چرچے دے دے اے بڑا نیک نامی بندہ ہے بڑا نیک مرد ہے بڑی عیاء والا ہے بڑی عزت آبرو والا ہے بڑے احترام والا ہے اینا جناب انہوں لبیا وہ دیکھو چلے گئے کہنے لگے اسی جہاد تے جا رہے ہو ساڑھی اس بہنوں اسی تو آٹے کو چھڑ کے جانا چاہ لیا ازم تو انہوں سلیکٹ کی دے سانوں تو آٹے تے تمام دے اسی تو آٹے کو چھڑ کے جانا چاہ لیا اونا جنابے والا کہنے لگے میرے کو تے اتنا وقت کوئی نہیں اتنا ٹائم کوئی نہیں کہ میں تو آٹی اس بہن دی حفاظت کر سکا اونا اسرار کیتا کہنے لگے سامنا کرانا ہے اتے نو چھاڑ جاؤ نا تے میں اینو روٹی وغیرہ دے دیا کرانا میں اینو کھانا دے دیا کرانا اور شیطان دے عملے ویک لے لو شیطان دے عملے ویک لے آج جنابے والا اپنی امتیاں نو اپنے گھر سے پڑھا لینا بارو ٹیچر لوانے ٹیچر بڑے اعتماد والا ہے ایک پرانا بندہ بڑے اعتماد والا ہے ایک آٹی تھی پہنو بڑی عزت نہ پڑھا جائے گا پھر تھی آئے گلوں تے کوڑیاں نے پر ہے سچیاں نے سونیوں دیکھی کتے اعتماد تے چکران چھے تیری تھی پہن دی عزت نہیں جناب تاقدار نہ کر جاوے ایمیں ہر کسے غیر نو اپنے خرچ نہ داخل کر لیا کر جب داخل بھی کرنے تے جنہیں ابھی چکرنا یہی جناب غیر مرد بیٹھر واسطے جگہ بنائی ہے نا پردے اندر انہوں ہوتے بٹایا کر انہوں اپنے گھر کے اندر ایویں بی بیاں جلیا کے نام داخل کر دیا کر ہائے جناب ایک ٹیچر ہے ایک استاد ہے ایک فلاں ہے ایک بڑا سمجھدار ہے ایک بڑا دنا ہے ایک بڑا عمر رسید ہے نا سونیو شیطان بڑا بے ایمان ہے شیطان بڑا بے ایمان ہے ہاتھ کنڈیاں تو بچانا میں تینوں دسنا پیا توجہ رکھی ذرا اینا جناب
जनाब इस राहत दे कोल सामने घर दे अंदर इस अपनी बहन नूं छड़ दिता कहन लगे जनाब बरसीसा साहब साडी इस बहन नूं खाना दे दिया करया जे ए आप चले गए ए बरसीसा नामी राहिब जेड़ा ए रोज जांदा है उस घर दे दरवाजे ते खाना रख के दरवाजा खटखटा के वापस आ जांदा है खाना पता नहीं पिछों पकड़िया जांदा कि नहीं पकड़िया जांदा एक दिन होया दो दिन होए तीन दिन होए टाइम लग्या ते शैतान इंसानी शक्ल दे अंदर इस बरसीसा खोल आ गया इस राहिब को लाया ते आके कह लगा आंदे ए बरसीसा जिते अकू कुल्ला दा जवाब देना उते अकू कुल इबादत दा जवाब भी ते देना ओ शैतानी हमले इंज दे नहीं होया करदे ने सुन लेना तवज्जो रखना जरा कह लगा अकू कुल इबादत दा भी जवाब देना तू उते जाके खाना ते रख ओने ना पता नहीं पिछों ओ खांदी है कि जनाब गली दे कुत्ते खा जांदे ने जानवर खा जांदे ने इस वास्ते खाना रख के उते खड़ा हो के देखिया कर ओ खांदी है कि नहीं खांदी ओ तो पकड़दी है कि नहीं पकड़दी ए बरसीसा कह लगा हां ठीक है मैं इंजी करांगा अगला दिन होया खाना लेके राहिब गया दरवाजा खटखटाया दरवाजे पे खाना रख गया ओ लड़की आई ओने पकड़या इतियां ते गावां पईया हुण मैं तेनू नजर तो गुनाह दी इब्तदा हुंदी है इस निगाह तो गुनाह ते ज़ना ते बेगैरती बेहयाई ते बेशर्मी इब्तदा हुंदी है इस नजर दी इबादत करेगा ना ते गुनाहों तो बच जाएगा इस नजर दी इबादत करेगा ना ते बेबरकती तो बच जाएगा बरकत तो पा लेगा अपने दिल च तकवा पा लेगा अपने अंदर लिल्लाहियत पा लेगा हर काम च रहमान दी मदद पा लेगा जे दिल च हया पैदा करेगा शैतान तो बच जाएगा ना ते रहमान दे नेड़े आ जाएगा ए जनाबे वाला बेंदा पिया इन्हें चुकिया एक दिन लग गया दो दिन लगे टाइम लग गया एक जी मामला चलता रहा उधर शैतान फिर आया इंसानी शक्ल के अंदर आके कहने लगा बरसीसा देखे ना तू रब दी इबादत करनी है तू खाना लेके जाना है उते खड़ा रहना है उते खलोता रहना है तेरा टाइम जाया होना है तेरा वक्त बर्बाद होता है तू इबादत भी तो करनी होती है और खाना देना ही होता है उन्होंने अपने घर के अंदर ले आना तेरे घर के अंदर रहेगी ना तो उन्होंने जनाब तो आसानी ना थोड़े जे वक्त से खाना दे देगा इन्हें गल मनी ते उस लड़की को अपने घर के अंदर लाया खाना दे लग पिया निगाह ओदे वल ओदे चेहरे ते पैर जिस्म ते पैर हुए टाइम लग गया एक दिन शैतान फिर आया हमले पे हमला शैतान करदा पिया तवज्जो रखना जरा एक शैतान कहने लगा वेखे ना बरसीसा आप ते इबादत करता रहना ए लड़की जेड़ी है ए इबादत करती कोई नहीं इन्हों पता ही कोई नहीं इन्हों नहीं दसिया करना इन्हों नहीं कुछ समझाया करना इन्हों नहीं कुछ सिखाया करना इन्हों नहीं कुरान और हदीस दी गल्लां दसिया कर ए कहने लगा अच्छा ठीक है इस बरसीसा नूं नहीं पता बेईमान शैतान ही ते आ रहा है अपनियां चालां चलदा पिया ए जनाब इस लड़की नो इनो अहकाम दसन लग पिया बरसीसा ए राहिब नो ए दीन दियां गल्लां समझान लग पिया आखिर मामला इत्थों तक पहुंच गया कि ए जनाब नो हाथ लान लग पिया इस लड़की दे जिस्म नो टच करन लग पिया शैतान दा अमला और शैतान वर्ग ला गया शैतान अमला कर गया तबाह कर गया बर्बाद कर गया बड़े वलियां नो ए इबादत दा घमंड दे के तबाह कर जांदा बेईमान बड़े खतीबा ते मौलवियां नो ए घमंड दे के ए जिहड़ा फितना निसवा पा के जालिम तबाह कर जांदा बर्बाद कर जांदा इस बेईमान तो बचना ए तो अपना ईमान भी बचा अपनी इज्जत भी बचा अपना जिस्म भी बचा ले अपना रिज़्क़ ते कारोबार भी बचा ले हाय हाय इनो हाथ लान लग पिया है राहिब हाथ लान तो बाद मामला आगे बढ़िया एक दिन इस राहिब ने लड़की ने ज़ना कर लिया मुंह काला कर लिया मुंह काला कीता ते अमल ठहर गया अमल ठहर गया ते टाइम लग
समझिया जाता है, वली समझिया जाता है। जे दुनिया नूं पता लग गया तू गाला कीता है, दस तेरी इज्जत रहेगी कि नहीं है? इज्जत खत्म हो जाएगी, लोग ते तेनू ताने ते मेरे मारेंगे। इस वास्ते हुण एक काम कर, अपनी इज्जत बचा के इस लड़की ते लड़के नूं कत्ल कर दे, इस बच्चे नूं भी मार दे, इस लड़की नूं भी मार दे। ए राहिब ने इहदियां गल्लां च आके दोनां नूं कत्ल कर चले आए। या तेरे मेरे माशरे दे अंदर अज भी एवें दे कई वाक़ियात हो रहे ने। तवज्जो रखना जरा, गैरत दे नाम ते कुत्तियां नूं कत्ल करदा पिया, गैरत दे नाम ते भैणां नूं कत्ल करदा पिया, गैरत दे नाम ते बीवियां नूं कत्ल करदा पिया, गैरत दे नाम ते मावां नूं कत्ल करदा पिया। आ सोनिया मैं तेनूं दसना चाहना वा, इहने जनाब अपनी इज्जत बचाउण वास्ते कत्ल कर दिता है। शैतान कहण लगा इहनूं अपने घर दे अंदर ही दफन कर दे। उन्हें कब्र खोदी, दोनों नूं दफन कर दिता। दफन करके मामला खत्म हो गया। 3-4 साल लग गए ना, इस लड़की दे भाई तीनों आए, आके कहने लगे साडी हमशीरा सानू वापस कर दिओ। ए राहिब कहने लगा आंदे तुहाडी हमशीरा 3-4 साल पहले फौत हो गई, मैं ओदे कफन दफन दा इंतजाम करके उन्हें दफन कर दिता है। ए कहने लगे बड़ी मेहरबानी, इन्हां शुक्रिया अदा कीता, इस गल दा चलो ओदा वादी वारस कोई नहीं सी, तुसां कम अज कम ओनू कफन दफन कर दिता है, ओदे दफन दा तमाम कर दिता है। ए चले गए, टाइम लंघिया, वेला गुजरिया, वो शैतान नवी चाल चलने लगा। शैतान एंद ख्वाब दी सूरत दे अंदर इन्हां तिन्नां भरावां को मुसरत अहमद दा वाक़या इन्हां तिन्नां भरावां दी ख्वाब दे अंदर आया। आके कहने लगा कमले होए हो, तुहाडी बहन नाल जो ने ए जिद कीता है, उन्हें मुंह काला कीता, फिर ओदा कत्ल कर दिता है, उन्हें फलां फलां जगह ते उन्हें दफन कीता है, तुसीं एवें चुप करके आ गए हो। उन्हें जनाब गए ना तहकीक कीती, कब्र खोदी गई ते वाकई नीचे उन्हां दी बहन ते बच्चा निकल आया। बच्चा निकलिया ना, उन्हें जनाब उस राहिब नूं पकड़ लिया, लेके काजी दी अदालत दे अंदर चले गए। काजी कोल केस आ गया, काजी साहब है मामले देखो ना, साडे नाल ज़्यादती कीती गई, साडी बहन नाल ज़िना कीता गया, फिर उन्हें कत्ल कर दिता गया। हाय हाय लोगो, काजी ने फैसला कीता है, कह लगा आंदा इहनूं सोली ते चाड़ दिता जावे, इहनूं कत्ल कर दिता जावे, इस राहिब नूं मार दिता जावे। राहिब नूं तख्ते ते टंग दिता गया, लटका दिता गया। ए सारा पिंड इलाका इकट्ठा होया है, ओ जेड़ा नेक बंदा दुनिया इज्जत करदी है, शैतान ने चाल चली है, एक निगाह तो एक अख तो एदी आवाज़ तो मामला शुरू होया ते किते एक राहिब इज्जत न रहने वाला आज जनाब सूली ते लट गया खड़िया। शैतान कह लगा आंदा मैं तेनू बचा सकना, अजे भी 1 मिनट नहीं लगना ते मैं कल्टी पलटी खा सकना, तेरा मामला बदल के रख सकना। ए ओ किवें कह लगा एक काम तू कर लेना ते मैं तेनू बचा ले। ओ की आंदा मैनू सिर्फ एक बार सर झुका के ते सजदा कर दे, सजदा ना कर, सिर्फ मेरे सामने अपना सारे करके नीवियां कर दे, झुका दे, मैं तेनू बचा लवांगा। कह लगा शैतान आंदा है बरसीसा यार इन्ना भुखा में जे कर लेगा जिंदगी मिल जाएगी तो तौबा कर लवी बच जाएगा, जे आज मर गया तो तौबा किते करनी मिलनी हो। ए कह लगा आंदा ठीक है, इन्हें अपना सर नीवा कीता, इहदे सामने झुक गया शैतान दे साथ। शैतान बेईमान है, ए मरदूद है, ए लानती है, ए खंजीर है, ए बेगैरत है, ए बेशर्म है, इंसान दा दुश्मन, इंसान दी इज्जत दा दुश्मन, ईमान दा दुश्मन। शैतान इंसान दे जिस्म ते आबरू इज्जत ते इस्मत दा दुश्मन है, एदी जान दा भी दुश्मन है। इहनू
رسوا کرا کے چھڑ دے جدوں نے انج سر نیواں کیتا نا اے بے ایمان دور کھڑا ہو کے ہاتھ دے پیا ادھروں جناب او جڑا اے تختہ سوری نو کھچن والا اونے کھچیا تے راہب سوری تے چڑھ گیا تے موت واقع ہو گئی اور کفر دی موت دعا کرنا اللہ سی موت تو بچا کے رکھے اللہ میری تیری آخیر چنگی بناوے ایمان دی آلچ سن موت دے اے راہب دنیا تو گیا ہے معاملہ ایسا آگ تو شروع ہویا آگ دی آوارگی تو معاملہ شروع ہویا ہے اے راہب کفر دی شرک دی حالت دے اندر مر گیا اخیر پیڑی ہو گئی ایمان ختم ہو گیا کفر مل گیا مر گیا کدی بچا تو صرف بے حیائی دی وجہ تو بے شرمی دی وجہ تو اس واسطے جوانوں کسے دی تھی پہن تے گندی نگاہ پان تو پہلے اور کسے دی عزت نو رکے تن تو پہلے سوچ لیا کر کملیا کتے دن منہ کالا کر دیا موتی نہ آ جائے کتے اس حالت مرنا جاوی کہ مر گیو تے رحمان کی جواب دے گا اس واسطے حیا پیدا کرنا یار اس منبر تو عورت تے تحفظ دیا گلاں دیا عورت کی عزت تے عصمت تے حفاظت دیا گلاں دیا میں انہاں عورتاں نوں پوچھنا چاہنا او تسی کیویں دی آزادی چاہندیاں جے باپ تو چھٹکارا چاہنی ہے نا باپ تو آزادی مل جائے یاد رکھی باپ تو آزادی مل گئی نا لوگ کہیں گے عورت بغیرت اے جناب حرام زادی ہے تو اپنے ویر تو چھٹکارا چاہنی ہے نا جے تیرے ویر تو تینوں آزادیاں مل گئیاں نا لوگ عزت نہیں کریں گے تینوں استعمال کر کے تینوں مٹی چ پھینک دیا جائے گا تینوں کوڑے دے کے صدقہ کیا جائے گا اے ہے یہ بھی غیرت قسم دی درگی ہے جے تینوں اپنے خاوند تو آزادیاں چاہنی ہے نا آج رولا پانی پھر دی ہے جے خاوند تو آزادی مل گئی نا لوگ کہیں گے اے بے حیا ہے اے بے شرم ہے اے دا کوئی والی وارث نہیں اے نو جویں مرضی استعمال کر لو او کیویں دی آزادی چاہندیاں میرے اسلام نے تینوں باپ کی صورت سیکورٹی دیتی ہے باپ کی صورت تینوں باڈی گارڈ دیتا ہے تینوں کتے ویر کی صورت باڈی گارڈ دیتا ہے تینوں خامت کی صورت رب نے باڈی گارڈ دیتا ہے تینوں تحفظ دیتا ہے تو انہوں کانوں پرا پرا سڑنی ہے کانوں جان چھڑانا چاہنی کیوں اپنے آپ نو ذلیل کرنا چاہنی ہے کیوں اپنے آپ نو رسوا کرنا چاہنی ہے آزادی چاہنی ہے آج آزادی مارش کرنی ہے میں تینوں سوال کرنا چاہنا تینوں کیویں دی آزادی چاہیے ہے کدی اونا عورتاں ول ویکھ لینا ہائے کنے سال ہو گئے آفیہ صدیقی تیرے کراچی دی نوجوان لڑکی تیرے نکے نکے معصوم بچے تیرا باپ جدی ماں آج تک انہوں لب دے پہ آفیہ صدیقی نہیں لبی تیرے ملک دی اندر کوئی ایسا محمد بن قاسم پیدا نہیں ہویا جرا انہوں آزادی دلوا سکے تو آج آزاد ہو کے بے شرمی تے بغیر دی تے زنام والی آزادی چاہنی ہے کدی او دی زندگی پوچھنا جنہیں اپنی ساری زندگی امریکہ دیا جیلہ سے کٹ چھٹی جنہوں روز درندے نوچ دے بے غیرت امیر کی فوجی امریکی فوجی جنہوں روز نوچ دے او دی عزت پہ عملے کر دے یار کبھی او دی عزت واسطے مارچ کرنا کبھی او دی عزت آپ او دے نکے نکے بچے دیکھ کے او دے واسطے بی بی او دے واسطے مارچ کرنا تو ایتھے رہ کے آزاد گھوم کے تینوں شکر نہیں ہوگا تو او دی زندگی والا ویکھ لے میں تینوں کنیاں کشمیری بچیاں بخاواں تینوں کنیاں ایسیاں کشمیری پہنا بخاواں جنہ پورے ماں باپ دیاں اکھاں دے سامنے جنہ بچیاں دی عزت نو 5-5 10 فوجیاں لگید دی تکریندیاں دی طرح اور جانوراں دی طرح جنہ لگید چھڈیا اور نوچ گئے درندے اور کھا گئے درندے اور ویر سامنے بچہ ہویا ہے
ہوئی نے باپ سامنے بچا ہوا ہے بچا کشمیر دے علاقے ور جانو کنیاں نوجوان لڑکیاں دی عزت نو نوچ دتا گیا جڑیاں بیچاریاں قید اندر رہ رہی نے تینوں کنیاں انڈیا دیا جیلاں چ جا کے ویکھنا کنیاں معصوم کلیاں جڑیاں جیلاں دے اندر رہ رہی نے تے فوجیاں دی درندگی دا روز نشانہ بندیاں نے اوے انہاں واسطے آزادی مارچ کڈنا تینوں کیوں بے حیائی سڑدی ہے تینوں کیوں بے غیرتی سڑدی ہے انہاں واسطے آزادی مارچ دا اہتمام کرنا جڑیاں بیچاریاں فوجیاں دا چرسا پی کے شراباں پی کے اپنے آپ نو گم سم کر کے آ کے درندگی دا بناوندا ہے ایک ایک رات چ کدی 15 فوجی آ کے اودے نال آ کے منہ کالا کردے نے درندگی دا نشانہ بناندے نے کدی انہاں نوں پوچھ لے انہاں دی زندگی نوں ویکھ لے اور انہاں کشمیری تھیاں پیراں انہاں ماواں ول ویکھ لے جڑیاں پاکستان دی طرف نگاہاں اٹھا کے ویندیاں شاید کوئی پاکستان چ محمد بن قاسم اٹھے تے ساڈیاں عزتاں دی حفاظت کرے پہرے داری کرے شاید پاکستان دی طرفوں تو محمود غزنوی اٹھے آ کے ساڈیاں عزتاں دا پہرا کرے شاید کوئی سلطان ایوبی اٹھے آ کے ساڈیاں تھیاں پیراں جیلاں تو چھڑا رہا ہے پر پاکستان دا جوان ہے اے اپنے آپ نو یہودی کلچر دے کے تباہ کردا پیا ایمان مک گیا حیا مک گئی بے شرمی بے غیرتی بے حیائی تے اوریانی پھیلا گئی اے دل چ پھیل گئی جیڑیاں عورتاں نے او اسلام نو بدنام کرن تے تلیاں ہوئیاں نے آئے روز پاکستان نو ذلیل کردیاں اسلام نو تباہ کر دیا انہاں بے غیرت عورتاں نے کتے آکھیا جی ویکھو سیدہ عائشہ انہاں دی شان اندر بے غیرتی والے کلمے کہے نے کتے نبی پاک دی گستاخی کی کتے کہندیاں رہیاں نے اللہ تو بھی سن لے نبی تو بھی سن لے خدا تو بھی سن لے ہمیں آزادی چاہیے لاکھ دی لعنت تواڈے تے اور مر جاؤ اے نال تسی جمدیاں مر جاندیاں اسلام نو تباہ اسلام نو بدنام کرن دی کوشش تے نہ کر دیا اے اسلام پاکستان دی عزت نو تباہ کرن چ تہاڈا حصہ تے نہ پیندا تسی تے غیرت تو لعنت دی مستحق ہو اے دے نالوں مر جاؤ اے دے نالوں غرق ہو جاؤ تہاڈیاں زباناں مک جاؤ نبی پاک دی پیری دی عزت تے تسی اپنی بغیر زباناں کھول دیا میں تینوں دساں آخری گل سن لینا حضرت ماں دی عائشہ صدیقہ آخری ویلے اپنے خاوند علی المرتضیٰ کے سامنے کتے حضرت اسماء بنت امیس نے مشورے کر دیا نے پیا میں دنیا تو ٹر جاواں تے میری عزت کیویں بچے میں اچھا نہیں ہوں میرے جسم تے کسے دی نگاہ نہ پڑے مشورہ ہو رہا ہے کتے حضرت علی نو کہہ رہی نے علی جی میں عقل امکان تہاڈی نافرمانی نہیں کیتی جے ہو گئی ہوے تے اپنی فاطمہ نو معاف کر دیا جے فاطمہ نو معاف کر دیا جے علی جی جدوں میں فوت ہو جاواں نا تے میرا جنازہ رات دی طریقی چ اٹھایا جے اور فاطمہ نہیں چاہتی فاطمہ دے جسم تے کسے غیر دی اج تک نگاہاں نہیں پئیاں میں نہیں چاہتی کہ فاطمہ دے کفن تے بھی کسے غیر محرم دی نگاہاں پہ سکن اے حضرت سیدہ فاطمہ جنہاں دے بارے اعلان ہویا ہے کل قیامت نو اللہ پاک فاطمہ نو جنتی عورتاں دا سردار بنا دے گا او خاتون جنت کہہ رہی ہے میں نہیں چاہتی کہ میں دنیا تو جاواں تے میرے کفن تے بھی کسے غیر دا او دی نگاہ پہ جائے عزت انج دی بنا جدو انج دی عزت بنائے گی جا
سیدہ فاطمہ دے نال ہوئے گی قیامت والے دن اللہ کو دعا ہے اللہ سارے ملک دی اسلام دی حفاظت فرمایا سی گندی قسم دیاں عورتاں تو اسلام پاکستان نو اللہ پاک اور صاف کر دے وما توفیقی الا باللہ